پتر جمدے رکھیے وچ قبضے، دھیاں بھیناں نوں لاڈ لڈاویے نا۔ چور جار نوں کول نہ بہن دئیے، جوئے بازاں نوں یار بناویے نا۔ سفر وچ خاموشی اختیار کریے، گلاں کر کے وقت گواویے نا۔ وارث شاہ، انہاں پنچھیاں اڈ جانا، خالی پنجریاں نوں لٹکاویے نا۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ تسی ویہندے پئے او اپنا چینل پنجابی وسیب تے میں ہاں تہاڈا دوست محمد علی خضر۔ اک نویں ولاگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دے ولاگ دے اندر کافی خوبصورت گلاں ہونیاں نیں۔ تسی سوشل میڈیا تے، تے خاص کر بھارت دے میڈیا تے تسی بڑا چرچا سندے پئے او۔ سیما اک نام دی عورت ہے، جیہڑی کہ کراچی توں اوہ حیدر نوں چھڈ کے تے ہندوستان چلی گئی۔ اوہ اک چوپے دے منہ والا ہے، اوہدے کول چلی گئی، عشق دے وچ مبتلا ہو کے۔ آکھدی ہے کہ میں پب جی کھیڈدی ہاں، تے اوتھوں مینوں عشق لگ گیا۔ اوہدے متعلق آپاں گل بات کرنی پئی اوہدی اصلیت کی ہے۔ جیویں کسے دی کوئی ٹون ہے، اوویں آد کوئی چائی کھلوتا ہے۔ اصل گل دا کسے نوں وی پتہ کوئی نہیں۔ تے مینوں وی کسے ذرائع توں ایہہ معلوم ہوئی ایہہ گل بات، تے میں آکھیا پنجابی وسیب والیاں نوں خاص کر ضرور دسیے، تاکہ انہاں نوں سمجھ وچ آوے بھئی ایہہ سیما آخر وچ ہے کون۔ ایہہ ہک دو دن پہلے اوہ سیما کولوں اک انڈیا دے اینکر نے اوہدے کول پچھیا کہ توں مسلمان ہے تے توں فجر دیاں رکعتاں دس، ظہر دیاں دس، عصر دیاں دس، مغرب دیاں، عشاء دیاں۔ اوہنوں ظہر دیاں رکعتاں نہیں آئیاں، اوہنوں فجر دیاں وی نہیں آئیاں۔ باقی تاں انہاں نے کی وی دسنیاں ہن۔ اوہدے کول انہاں نے پچھیا کہ سورۃ اخلاص پڑھ، اوہنوں سورۃ اخلاص وی نہیں آئی۔ جیہڑا پاکستان دے وچ جیہڑا مسلمان ہے یا دنیا دے اتے کتھے وی بیٹھا ہے، نکا جیہا بال وی ہووے نا، تے اوہنوں کم از کم کلمہ شریف ضرور آوندا ہے۔ ساڈے بال زبان پٹدے نیں تے اوہ کلمہ پڑھنا شروع کر دیندے نیں، کیونکہ مسلمان دے گھر جو پیدا ہوئے نیں۔ اوہنوں کلمہ وی نہیں آیا۔ اوہ دوستو کراچی دی ہندوانی آہی، جیہڑا حیدر ہے، حیدر کراچی دا رہائشی ہے، مسلمان آ۔ ایہہ پہلے وی ایہدے نال بھج کے گئی آہی، اوتھے جا کے ایہنے کلمہ پڑھ لیا، کیونکہ عشق چ مبتلا ہے۔ تہانوں ویہندے تے پئے ہو وی ایہدا عشق کیڈا پکا ہے۔ جس ایہہ حیدر نال بھج کے گئی آہی تے جیہڑے ہندو آن نا ایتھوں دے، انہاں تے مڑ ایڈا شور کوئی نہ کیتا، انہاں خاموشی اختیار کر لئی۔ اور انہاں ہک گل ضرور کیتی کہ جیہڑی ساڈی نہیں بنی، ایہہ بننی انہاں دی وی کائی نہیں۔ تے ہویا نا ایویں۔ حیدر جیہڑا اوہندا اوہ آ ذرا گھروں کمزور آ، اس ایہدے نال گل بات کیتی کہ توں گھر سنبھال، ہن توں مسلمان ہو چکی ہیں، اپنے بچے ہو گئے نیں، تے میں جانا سعودی عرب کمائی کرن واسطے۔ اوہ جناب کمائی کرن وگ گیا۔ صاف ظاہر ہے، اوہ باہر گیا تے اس موبائل تے لے کے دینا، اس گھر ایہنوں موبائل لے کے دتا، گل بات ہووے جیہڑی عشق محبت دی پہلے ہوندیاں، اوہ مڑ بعد وچ وی ہوون۔ اوہ جناب ہوندیاں رہیاں۔ ایہہ مڑ اوہنوں آکھے بھئی میں بڑی بور ہو جانی ہاں، بھئی میرے جیہڑے ہن پیکے، اوہ تے میرے نال لڑ پئے، بھئی میں بھج کے آئی آس، اوہ تے ہن مینوں وڑن نہیں دیندے۔ اگوں اس اوہنوں مشورہ دتا بھئی توں ایں کر، توں پب جی گیم کر لے تے اوہ کھیڈدی رہی کر تے آدا جیہڑا نا آہرے لگی رہی کر۔ بس ایتھوں پب جی توں اس چوپے دے نال ایہدا رابطہ ہویا۔ ایہہ پاکستان جیہڑا حیدر دا مکان آ، اوہ 12 لکھ دا ویچ کے ایتھوں دبئی گئی، دبئی توں نیپال، تے نیپال ہک واری مل کے واپس آئی۔ ہٹھ چیک کرو، مل کے واپس آئی، دوبارہ مڑ مکان ویچ کے بالاں دی چوڑیاں پھدیاں تے جناب جائے وڑی ہندوستان نوں۔ اور ہندوستان گاں دا موتر پیون والی ایہو جیہی قوم ہے، انہاں نوں ایہہ خیال نہیں پیا آوندا بھئی جیہڑا مسلمان ہے نا، اوہدا سر تاں جا سکدا ہے، اوہ اپنا جیہڑا دین ہے، اوہ چھڈ نہیں سکدا۔ انہاں دا دھرم اوہ اپنا نہیں سکدا۔ ساڈا بچہ بچہ اپنے اسلام اتے، اپنے دین اتے اپنی گردن تے لوا سکدا ہے، لیکن ایہو جیہی حرکت نہیں کر سکدا۔ اصل وچ پہلے ہی ہندوانی آہی تے ہن جا ایہہ اپنیاں چ رلی، کیونکہ جیہڑی وی کائی شے ہوندی، اوہ آدی اصل دی طرف لوٹدی ہے، جیہڑی گندگی ہوندی، اوہ جا گند چ رلی۔ بہرحال، اگے چلنے آں، باقی دا ولاگ، باقی دا نظارہ وی تہاڈے نال شیئر کردے آں۔ تصور ہے بیٹھا میرے کول، میں جاؤ آسو، اج اک کم جاؤ آ۔ مینوں آہندا مینوں نال لے کے جا، میں وی ولاگ وچ آنا۔ ہاں وی تصور، ولاگ وچ توں آیا کھڑا، کوئی گل کر لے۔ اوہ سیما تاں ہائی وی ہندوانی، مسلمان دا بچہ بچہ دین اسلام تے اپنی جان دیون واسطے قربان ہے۔ اج دے ولاگ وچ مختلف بچیاں کولوں وی تے بڈھیاں کولوں وی آپاں کوئی تاثرات لینے آں۔ سب توں پہلے آپاں تصور نال گل کرنے آں۔ تصور علی، اگر تینوں کوئی لالچ دیوے یا تیرے تے کوئی ظلم کرے، تشدد کرے، تے تینوں آکھے بھئی دین اسلام چھڈ دے، تیرا کی جواب ہوسی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، اللہ دا کروڑ واری شکر ہے کہ اس مینوں مسلمان دے گھر پیدا کیتا۔ تے ہن کوئی دنیا دی ساری دولت لا کے میرے قدماں ڈھیر کر دیوے یا کوئی اتنا تشدد کرے کہ میرے ٹوٹے ٹوٹے کر چھڈے، سوال ہی نہیں پیدا ہوندا کہ میں کلمہ مصطفیٰ چھڈن دی گل ہی سوچاں۔ ہیں ثاقب، اج باہر منجی نہیں او کڈھی؟ بارش دی پاروں۔ اک گل بات کرنی آہی کائی۔ او جیہڑی نہیں دوسری سیما، آ کراچی چوں جیہڑی بھجی ہے، اوہدے متعلق گل بات میں کیتی تے ہے بھئی او آہی تے شروع توں ہندوانی آہی تے بعد وچ او کدے حیدر نال بھج گئی۔ اوہنوں آکھیا سی میں مسلمان ہونی آں تے مڑ اوہدے کول بھج کے ہندوستان وگ گئی۔ اوہدے متعلق گل بات کرنی۔ ہاں؟ میں اس چیز نوں سمجھنا کہ اگر او مسلمان آہی، او اس صرف وطن تے مذہب نال غداری نہیں کیتی، بلکہ اس زمین نال وی غداری کیتی۔ او مسلمان ہے ہی نہ، مسلمان دا بچہ بچہ جیہڑا ہے، جی، جی۔ اوہدے پوری دنیا دی مال دولت اوہدے قدماں ڈھیر چ کریوے، اوہنوں پٹھا لٹکا دیوے تے میں سمجھنا کہ او دین نہیں چھڈے۔ بالکل، بالکل۔ اچھا ثاقب صاحب، ہن میں گل ایہہ تہاڈے کول پچھوں بھئی تہاڈے نال کوئی اس طریقے دا معاملہ پیش آوے، آکھے بھئی اک حسین ترین عورت ہے، سر توں لگ کے پیراں تائیں زیور نال لدی ہوئی ہے، تے توں آودا مذہب چھڈ، تے کی خیال، کی تاثرات ہوسن تہاڈے؟ میں ایہو جہی دولت نوں تے ٹھوکر مار دیواں گا۔ اچھا، اچھا۔ تے جے کوئی مذہب چھڈاں گا۔ تے ظلم کوئی کرے بڑا انتہا، تے آکھے کلمہ چھڈ۔ بالکل نہیں چھڈنا۔ حضرت بلال رضی اللہ عنہ دے منہ تے انگورے رکھے گئے نیں۔ واہ، واہ، واہ۔ کولے رکھے گئے نیں کہ اس زبان تے لا الہ نہ آکھیں۔ تے حضرت بلال نے فرمایا کہ میری زبان اگر کٹ وی دتی جاوے نا، میں اس لا الہ نہیں چھڈنا۔ ساڈا او دین ہے۔ جی ناظرین، ساڈا او دین ہے۔ ایہہ اج دے ہندو نہیں ازماون لگے، انہاں شروع توں ازمایا۔ انہاں حبشی بلال نال ظلم وی کیتا، ستم کیتا، تے کہ اس محمد رسول دا کلمہ چھڈ، بھلا کوئی چھٹا؟ انج نہیں ہو سکدا۔ ساڈا جیہڑا بچہ بچہ ہے نا، آہ جیہڑے بچے کھڑے نیں، ایہہ انہاں نوں جے تسی آکھو نا بھئی کلمہ چھڈ، انہاں بچیاں دا وی ایہہ خیال ہوسی کہ اسی ماں پیو چھڈ سکنے آں، اسی پوری جیہڑا ہے نا، سانوں وڈھ کے نکے نکے ٹوٹے ساڈے کر دیو تے ٹوٹیاں چ ہی آواز ہوسی کہ محمد رسول اللہ دا کلمہ اسی نہیں چھڈ سکدے۔ میں نہیں سمجھدا کہ او سیما مسلمان آہی، او پہلے وی ہندوانی آہی تے بھج کے حیدر کول گئی تے اوہنوں مڑ چمغہ دتی وتی بھئی مسلمان ہو جانی آں۔ علامہ اقبال کی فرمایا، زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ نہیں۔ تے او مڑ اوتھوں چمغہ دے کے تے مڑ پب جی دے آرے نوں لگی تے جا اپنے گند جا رلی تے جا گاں دا موتر پیتا۔ جی پنجابی وسیب دے ناظرین، امید کرنا کہ تہانوں اج دا ولاگ اچھا لگے گا۔ اگر ولاگ اچھا لگے، چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں پریس کر لینا۔ ایہہ جیہڑے تسی اینوں آہ رتا جیہا بٹن ہے، تسی اوہنوں دبائیسو تے ترے ٹلیاں آ جاسن۔ تھلے والیاں دو ٹلیاں چھڈ دینیاں تے جیہڑی ٹلی دے نال دو کن لگے ہوئے انہاں نوں جناب پریس کر دینا، تاکہ تہانوں جیہڑا ڈیلی دا ولاگ ہے او تہاڈے تک پہنچدا رہوے۔ فی امان اللہ، اپنا خیال رکھو، خوشیاں ونڈدے رہو، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں، دکھ ونڈدے رہو، دکھ ونڈن نال گھٹ جاندے نیں۔ پاکستان ہمیشہ واسطے زندہ باد۔